فرمایا جدو اس دنیا دے یارا دی یاری مکدی ہے، فرمایا تینو قبر چ لٹا گے، فرمایا تینو اوتھے چھوڑ کے چلے جاندے نے، نالے کہندے نے بیلیا کہ تو جانے تیرے اعمال جانن، فرمایا اوتے چھوڑ کے چلے جاندے نے۔ مسلمانوں جدو اس دنیا دے یار دی یاری مک جاندی ہے، عرض کیتی یا اللہ تیرے یار کنے کو چنگے نے، فرمایا جتھے دنیا دے یاراں دی یاری ختم ہوندی ہے، میرے ولیاں دی یاری شروع ہوندی۔ گرامی قدر حضرات، فرمایا جتھے دنیا دے یار دی یاری مک دی نا، اتھے میرے محبوبہ دی تے میرے ولیاں تے نبیاں دی یاری شروع ہوندی ہے۔ گرامی قدر حضرات، اللہ فرمایا کہ اے بڑے چنگے یار نے، فرمایا انہاں نال یاری لاؤ، فرمایا قبر دی کندا تک جتھے دنیا دے یار دی یاری ختم ہوندی نا، اتھے دے انہاں دی یاری شروع ہو جاندی ہے۔ گرامی قدر حضرات، چلیے میاں محمد بخش دے دربار تے، اچھا بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، عارف گڑی رحمت اللہ علیہ فرمان دے مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہونیاں پکے پیر مریدہ دے سر تے رہندے انہی تو ہون جے سچے۔ سبحان اللہ۔ گرامی قدر حضرات، میاں صاحب فرما دے نے پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے۔ پیر مریداں دے بھئی جدا ایمان ہے نا کہ جڑا پیر والا وہ بولے کہ پیر مریداں دے سر تے رہندے، پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے۔ گرامی قدر حضرات، جنہوں حضرت عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ، جنہوں 11ویں والا پیر غوث آدم کہندے ہیں، حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ آپ دا مرید کہندہ ہے کہ ایک دن نا میں اپنے پیر صاحب نو حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ وضو کروا رہا ہوں، تو کہنے لگا وضو کردیا نا غوث پاک رضی اللہ تعالی عنہ نا ایک چلو ایک بک پانی دی بھری تے پیچھے سٹی، پھر ایک چلو پانی دا بھریا تے پیچھے سٹیا، پھر بھریا تے پھر پیچھے چھٹیا، پیچھے سٹ دینے تھوڑی دیر بعد نا آپ نے ایک چیخ بلند آواز دے نال ماری، اچھی آواز لگائی تے بعد جو اپنی نا لکڑی دیاں کھڑاواں مبارک جتیاں اتار دیتیاں، نالین اتار دیتے، اتارن تو بعد نا تے آپ نے کھڑاواں ہوا دے اندر چلا دیتیاں، ہوا دے اندر پھینکیاں۔ وہ مرید کہندا کہ میں اوپر ویکھاں جتیاں جاندیاں نظر آئیاں تے غوث پاک دیاں جتیاں واپس ہوندیاں نظر ہی نہیں آندیاں کہ جتیاں گئیاں کدھر۔ گرامی قدر حضرات، وہ مرید کہندا کہ 3 دن دے بعد نا حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ نے اسی مرید نو بلا کے فرمایا جا بغداد دے باہر چلا جا، فرمایا درائے دنجلہ دے کنارے جا، فرمایا اوتھے جا کے تو ایک قافلہ آوے گا تے انہوں نے دسی میں 11ویں والے پیر نے بھیجے ہے۔ سبحان اللہ۔ 11ویں والے پیر نے بھیجیا تے انہوں نے کول جا کے آکھی او جو تینو دین او لے کے آ جائیں، میرا دسی جو دین لے کے آ جائیں۔ انہوں مرید ٹوریا دنجلہ دے کے رائے آیا، جدو آ کے بیٹھا نا انہوں کو پوچھ دائے، انہوں نے بڑی عزت دیتا، او دی تعریف کی تھی، او دا پیار کی تھی۔